تین ایسے افراد نے ثلاث دعوات، تین ایسیاں دعاواں نے سرکار فرمایا مستجابات لا شک فیہن، تین قسم دیاں ایسیاں دعاواں نے جنہاں دے رد ہون دے اندر یعنی کدی بھی رد نہیں ہوندیاں، مستجابات انہاں دے قبول ہون تے لا شک فیہن، بالکل بھی شک نہیں۔ تین قسم دیاں ایسیاں دعاواں نے یا تین قسم دے ایسے افراد نے جنہاں دی دعا مالک کائنات ضرور بے ضرور قبول فرماندا ہے اور انہاں دی دعا دے قبول ہون چ شک کوئی نہیں۔ سبحان اللہ۔ آقا کریم صلی اللہ تعالی وسلم نے فرمایا انہاں تیناں بندیاں دا ذکر، نمبر ایک آقا کریم صلی اللہ تعالی وسلم فرمایا دعوت المظلوم، مظلوم دی دعا جڑی ہے جس بندے تے ظلم ہو گیا ہوئے، مظلوم دی جڑی دعا ہے ہر صورت دے اندر اللہ قبول فرما لیتا ہے۔ سبحان اللہ۔ اور دوسرے نمبر تے سرکار فرمایا ودعوت المسافر، آقا کریم صلی اللہ تعالی وسلم فرماندے نے مسافر دی دعا، مسافر جڑا بندہ ہے وہ دی دعا بھی مالک کائنات رد نہیں فرماندا، وہ بھی ضرور قبول فرما لیتا ہے۔ سبحان اللہ۔ اور تیسرے نمبر تے سرکار فرمایا ودعوت الوالد لولدہ او کما قال صلی اللہ علیہ وسلم، سرکار فرمایا باپ دی دعا اپنے بیٹے واسطے یہ بھی رد نہیں جے ہوندی، اللہ رب العالمین اس دعا نو ضرور قبول فرما لیندہ ہے۔ یعنی تین بندے ایسے نے جنہ دی دعا رد نہیں ہوندی۔ دیکھو کھڑکی، دیکھو کھڑکی تو نہیں کھولا۔ حدیث پاک دوبارہ سماعت فرما لو۔ سبحان اللہ۔ عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ ان رسول اللہ صلی اللہ تعالی وسلم قال ثلاث دعوات مستجابات لا شک فیہن دعوت المظلوم ودعوت المسافر ودعوت الوالد لولدہ او کما قال صلی اللہ علیہ وسلم، سرکار فرمایا انس بن مالک حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے رسول اللہ صلی اللہ تعالی وسلم نے فرمایا تین دعاواں ضرور قبول ہوندیاں نے، انہاں دی قبول ہون چ شک کوئی نہیں۔ نمبر ایک مظلوم دی دعا، نمبر دو مسافر دی دعا اور نمبر تین باپ دی دعا اپنے بیٹے واسطے۔ سبحان اللہ۔ اور دوسرے نمبر سے مظلوم کون ہے؟ جدے تے ظلم ہویا ہے، جدے تے ظلم ہویا ہے۔ اور آج دے اس معاشرے دے اندر ظالم یہ سمجھتا ہی نہیں کہ میں ظالم ہوں، ظلم ہو رہا ہے، ظلم ہی، حکومت کرے تے ظلم ہے، چودھری صاحب کرن تے ظلم ہے، محلے دا کوئی تکڑا بندہ کرے تے ظلم ہے۔ اور پھر ظلم دیاں اگر ڈیفینیشن یا تعریف ظلم دی ویکھی جائے، فرمایا جس چیز دا جتھے حق ہوئے اتھے ادا نہ کرنا ہے ظلم ہے۔ اگر جس جگہ تے اسی بیٹھے ہیں اگر منڈی دے حوالے نال ویکھیا جاوے کسی بندے کو صحیح چیز دے پیسے لے کے اور اس نو جناب 2 نمبر چیز دینا یہ بھی تے ظلم ہے۔ ہاں جی، ظلم دیاں مختلف قسماں نے۔ سرکار فرمایا جڑا مظلوم ہے، جس بندے تے ظلم ہویا ہے، او دی دعا کائنات دا مالک رد نہیں فرماندا، لا شک فینا، او دے قبول ہون چ شک ہی کوئی نہیں، ہر صورت دے اندر اس دی دعا قبول ہو جاتی ہے۔ اور ایک دوسری حدیث پاک دے اندر امام الانبیاء فرمائے اتقی دعوت المظلوم، اتقی دعوت المظلوم، مظلوم دی دعا تو بچو، دعا تو مراد سے بد دعا ہے۔ فَإِنَّهُ لَيْسَ بَيْنَهَا وَبَيْنَ اللَّهِ حجاب، فرمایا اس بندے دے درمیان تے اللہ دے درمیان پردہ کوئی نہیں ہوندا، یعنی ادھروں الفاظ نکلتے ہیں ادھروں قبول ہو جاتے ہیں۔ مظلوم یعنی ظلم تو بچو،
کسی دے ظلم نہ کرو، کسی دے نال زیادتی نہ کرو، کسی نال وعدہ گھاٹا نہ کرو۔ ظالم جڑے نے وہ انہاں دا ایک انداز یہ ہوندا ہے کہ جناب کہڑا کوئی پوچھنے والا ہے، کہنے پوچھنا ہے، سانوں کسی دا ڈر نہیں، جو مرضی ہو جائے سانوں کون پوچھے۔ لیکن شاید ظالم نو یہ خبر نہیں کہ یہ دنیا اندھیر نگری نہیں ہے، دنیا اندھیر نگری نہیں، اتنے اپنی مرضی دا معاملہ نہیں، جو مرضی کسی نال کرو کوئی پوچھنے والا نہیں۔ ہاں دنیا دے حساب نال پاویں کوئی نہ پوچھے، فرمایا تیرا رب جڑا ہے وہ ذرے ذرے دا حساب لین والا ہے۔ سبحان اللہ۔ امام ذہبی رحمۃ اللہ علیہ نے ایک واقعہ بڑا عجیب لکھا ہے، یہی وجہ سی بڑی بڑی شخصیات، بڑے بڑے لوگ، بڑے بڑے ایسے لوگ جنہوں دنیا دے اندر جنت دی بشارت مل چکی ہے، سبحان اللہ، پھر بھی ڈرتے ہیں اللہ دے خوف تو، کسی دے ظلم نہ ہو جائے، کسی نال زیادتی نہ ہو جائے، اور لمحہ لمحہ توبہ کرتے ہیں۔ لیکن ہن معاشرے دے اندر بھائی بھائی تے ظلم کر رہے ہیں، رشتہ دار تے ظلم کر رہے ہیں، خامد بیوی تے ظلم کر رہے ہیں، اور وہ دے حقوق ادا نہیں کر رہے، بیوی خامد دے حقوق ادا نہیں کر رہے۔ توجہ رکھنا ذرا، امام ذہبی رحمۃ اللہ علیہ فرماندے نے، انہوں نے الکبائر دے اندر اس واقعے کو نقل فرمایا ہے۔ سبحان اللہ۔ ایک عہدے دار پولیس والا یعنی منصب والا، ان عہدہ مل گیا، ایک وقت ایسا آیا وہ بازو کٹیا ہوا ہے کندھے تو، اور کندھے تو بازو کٹیا ہے، بازار دے اندر گزردا بھی پیا ہے، نالے آوازاں پیا لاندا ہے، وہ لوگوں میرے وال ویکھو عبرت حاصل کرو، تو میرے وال ویکھ کے عبرت لو، خبردار ہو جو کسی دے ظلم نہ کرے جی۔ سبحان اللہ۔ امام ذہبی رحمۃ اللہ علیہ فرماندے نے، انہوں پوچھیا گیا کی معاملہ ہے جڑا تو لوگاں نو نصیحت پیا کرنا ہے، لوگاں نو آخدا پیا ہے خبردار خیال کرے آجے، کسی تے ظلم نہ کرے آجے، زیادتی نہ کرے آجے۔ انہیں کیا ویکھو میرا بازو کندھیاں تو کٹیا ہوا ہے، کندھے تو، اے مینوں اگر سزا ملی ہے تے میرے ظلم دی سزا ملی ہے۔ امام فرماندے نے لوگ کٹھے ہوئے نے، پوچھیا جناب کی ہویا ہے؟ انہیں کیا میں حکومت دے اعلیٰ عہدے دار سی، اور من مرضی جدے جویں چاہندا زیادتی کردا، جویں چاہندا ظلم کردا، جویں چاہندا کسی دے نال سلوک کردا، کیونکہ جدوں منصب ملدا ہے، حکومتاں ملدیاں نے، کسی نو کوئی عہدہ ملدا ہے، چاہے تھوڑا جہا بھی اچا ہو جائے، وہ سمجھ لیندا ہے میں ہی، زمانے دے لفظ نے کہندے میں ہی خدا بنیا کھڑا ہوں، مینوں کوئی پوچھن والا کوئی نہیں، جا جنوں مرضی دس دے، مینوں کوئی نہیں پوچھ سکدا۔ امام ذہبی فرماندے نے او جوان کہندا ہے لوگو سنو سنو سنو، ظلم نہ کریا جی۔ انہیں کیا میں عہدے دار سی، پولیس دے اندر، محافظاں دے اندر ایک بڑے عہدے دے فائز سی، جنوں دل کردا سی ظلم کردا سی، جو دل کردا سی او عمل کردا سی۔ کہندے ایک دن میرا دل کیتا ہے، او جوان آندا ہے کہندا میرا دل کیتا مچھلی کھان واسطے، میں جناب دریا دے کنارے وال ٹر پیا، دریا وال ٹر پیا، میں ویکھیا ایک مچھیر آئے، مچھلی پکڑ کے، مچھلیاں پکڑ کے لے کے آ رہے، میں اس کو روکیا، وہ دی تلاشی لئیے، کہندا وہ دے کلوں ایک مچھلی برآمد ہوئی۔ انہیں کیا ایک ہی مچھلی ہے؟ صبح دا بیٹھا ہویا وہاں، شام ہو گئی ہے، میرے جال دے اندر ایک تو زیادہ مچھلی نہیں آئی، ایک ہی مچھلی ہے، اللہ نے میرے واسطے، میرے بچیاں واسطے، بیوی واسطے رزق دا اہتمام کیتا ہے، انتظام فرمایا ہے۔ میں انہوں آکھیا مینوں مچھلی دے، انہیں انکار کیتا، وہ جاندا سی انہیں پیسے ادا نہیں کرنے، مفت کھورائے، مفت لے جائے گا، ظلمن لے جائے گا، پیسے نہیں ملن گے۔ امام فرماندے نے وہ بندہ اپنی آپ بھی چیز سناندا پیا ہے، کہندا ہویا کہ میں مجبور کیتا اس نو، انہیں مینوں مچھلی دین تو انکار کیتا، کہندے نے آخر کی ہویا؟ میں زبردستی دا گریبان پکڑیا ہے، 2-4 دے تھپڑ لگائے نے زبردستی، اپنے کرندیاں دے ذریعے وہ کول مچھلی کھو لئیے۔ میں کیا چل انہیں کیا میں گل کراں گا
मैं क्या जा जा सारे ही मेरे वाकफ ने, किहदे नाल गल करेगा? उन्हें क्या मैं किसी दुनियादार नाल गल नहीं करता, मैं ते परवरदिगार नाल गल करन लगा। दुनियादार नाल गल नहीं करता। किसी ने बड़ी सोहनी गल की सी, उन्हें क्या किसी नूं इन्ना मजबूर ना करया जे ओ तेरी शिकायत रब नूं ला छड़े। इन्ना किसी नाल ज्यादती ना कर, इन्ना जुल्म किसी नाल ना करी, इतना किसी नाल वादा घाटा ना करी कि तेरी शिकायत सजदियां दे अंदर रब दी बारगाह च लांदा होवे। उन्हें क्या सारे तेरे वाकिफ ने, सारे तेनू जानन वाले ने, बादशाह वक्त भी तेरा है, लेकिन परवरदिगार ते मेरा ही है ना, मालिक ते मेरा ही है। जो सारे दरवाजे बंद हो जाते ने, बंदा मायूस हो जाता है। रब दा कुरान पुकार के फरमांदा है अम्मै युजीबुल मुज़्ज़र्रा इज़ा दा, फरमाया है कोई मजबूर जिहड़ा सानू पुकारे, असां मजबूरां दियां दुआवां कबूल फरमान वाले। भाई अक्शिफु सुआ खोल छड़ने, मुसीबत टाल दिने। इमाम फरमाते ने जो जवान आंदा है मैं जनाब मछली खोई है, खुशी खुशी मैनू कौन रखे, पूरी बदमाशी दे नाल मैं घर जा रहा, घर दे अंदर भी जनाब बीवी नू आख्या तू जरा हांडी की तैयारी कर, मैं मछली साफ कर लेना। एक मकाम ते आंदा है मैं मछली साफ करदियां ओहदा कंडा मेरी उंगली च वजया है। दूसरे मकाम ते इंज भी आंदा है कहंदा मैं मछली नू सीधा कीता है कट्टण वास्ते, मछली ने जनाब इंज करके जेड़ी जनाब ज़बाशुदा मछली सी उन्हें इंज करके मुँह खोलिया है ते मेरी उंगली अपने मुँह दे अंदर लै लई। जुल्म की सज़ा मिलनी सी। कहते उस मछली ने अपना मुँह खोलिया और जनाब मेरी उंगली छबा ली है। कहते मैं जैसा तैसा करके पट्टी लपेटी है, उस मछली नू जनाब वो टुकड़े कीते ने, बीवी नू दिता है पकाण वास्ते, खा लीए। लेकिन रात जिवें जिवें गुजरती जा रही है मेरी उंगली की तकलीफ बढ़ती जा रही है, परेशानी बढ़ती जा रही है, नींद कोसां दूर है, सोना चाहता नींद नहीं जे आती, तकलीफ बड़ी शिद्दत दी। मैं सुबह आइए एक हकीम कोल गया, उन्हें जनाब कुछ दवाइयाँ दी, कुछ लगाने वास्ते कुछ खाने वास्ते, तकलीफ नहीं ख़त्म हुई। दूसरे कोल गया, तीसरे कोल गया, शाम तक मुख्तलिफ डॉक्टरों के हकीमां के दरवाज़ियां दे कहते रात होई है, फिर तकलीफ वधनी शुरू हुई है। सवेर होई वेख्या वो उंगली जड़ी है, वो उंगली जड़ी है जिहदे उत्ते जख्म सी उहदे अंदर पीप पै गई है, जख्म वध गया है, तकलीफ की शिद्दत है। कहते मैं अपने शहर के सब तो लायक ते जीरक हकीम कोल गया, मैं कहता कुछ इलाज करो। उन्हें वेख्या है, उन्हें क्या की होया, मैं आख्या मछली ने इस तरह कटिया है, या आख्या मछली ने कंडा मारिया है। कहते उन्हें आख्या जहर फैल चुकी है, ये उदों तक तेन शिफा नहीं जे मिलनी जदों तक उंगली कटनी नहीं, कटेगा नहीं, जदों तक उंगली कटा नहीं लवेगा। उंगली कटी जाएगी दर्द दूर हो जाएगी, ते अगर उंगली ना कटी गई ये जहर वधदा गया तेरे हाथ के अंदर पहुँचेगा, फिर हाथ कटना पएगा, इस तो पहले उंगली कटा ले। कहते मैं आख्या चलो खैर है उंगली कटा लेना। उन्हें आख्या जनाब उसने अपने हालात के नाल उंगली कटनी शुरू की थी है, मेरिया चीखा निकलदियाँ पईयां ने, तकलीफ की शिद्दत है, वजह की है वो ज़माना ऐसा नहीं कि इंजैक्शन ला के जगह सुन कर ली जाए या बेहोश कर लिया जाए। होशमंदी दे आलम दे अंदर अखां दे सामने छुरी दे नाल उंगली कटी जा रही है, तकलीफ वधदी जा रही है। कहते मैं क्या चलो इनकी शिफा मिल जाएगी। उन्हें पट्टी कर दी है, वो जनाब जवान आंदा है, फिर होया कि दवाई खा रहे हैं, लेकिन 2 या 3 दिन गुजरे ने, वही जी उंगली कटी हुई है उस जगह तो फिर रेशा पैना शुरू हो गया है, तकलीफ वधनी शुरू हुई है। कहते रेशा फिर हाथ दे अंदर, हाथ दियाँ तलियां दे अंदर तकलीफ हुई, हाथ जनाब एक तो बाद दूसरा, ते दूसरे तो बाद तीसरा, तीसरे तो बाद चौथे तबीब को जाना, तकलीफ वधती गई। जिमें कहते ने मर्ज बढ़ता गया, जो जो दवा की मर्ज वधते जा रही है। फिर कहते ने मेरा हाथ जड़ा वो अंदर सोजिश आ गई। मैं किसी हकीम कोल गया, उन्हें चेक किया है, उन्हें क्या है आराम नहीं आएगा जदों तक हाथ ना कट दिता जाए। पहले उंगली कटवाई,
پھر واری آ گئی ہوں ہاتھ دی کہندے میں آکھیا ایدا کوئی حل انہیں کہا یار جسم دے اندر پھیل گیا ایویں تڑپدا رہے گا حالے چ انگلی دا درد ہے پھر جدو جسم دے اندر زہر پھیلے گا پورے جسم دا درد ہوئے گا پورے جسم دے اندر تکلیف ہوئے گی اس واسطے چنگا رہ جائے گا ہاتھ کٹا لے کہندے نہیں امام صاحب بھی فرماندے نے وہ کہندا ہے میں آکھیا چلو ہاتھ کٹیا جاوے قصہ مختصر کہندے نے ہاتھ کٹیا گیا ہے ہاتھ کٹوا لیا لیکن آرام نہیں جے آیا شفا نہیں جے ملی تکلیف ودتی جا رہی ہے میاں محمد بخش سوا سے فرماندے نے آپ فرماندے نے عدل کریں جے تھر تھر کمبن تے اچیاں شانہ والے عدل کریں جے تھر تھر کمبن تے اچیاں شانہ والے رحم کریں تے بخشے جامن میں ورگے منہ کالے کہندے بڑے بڑے او دے بارگاہ دے اندر رحمت دی بھیک منگ دے امام الانبیاء کا کریم صلی اللہ علیہ وسلم کو پوچھیا گیا سرکار میرے آقا فرماندے نے کائنات دا ہر فرد اللہ دی رحمت دے نال جنت جائے گا جنہ دی خاطر جنت تے دوزخ بنی ہے اس نبی نو پوچھیا گیا ہے یا رسول اللہ تساں میرے آقا فرمایا ہاں ہاں میں بھی اللہ دی رحمت دے نال جنت جاؤں گا میں بھی اللہ دی رحمت دے نال جنت جاواں گا اس واسطے فرماندے نے فرمایا رحم کریں تے بخشے جاون توجہ کرنا ذرا کہندا ہے بازو یہ ہاتھ کٹا لیا ہے تکلیف پھر بھی ختم نہ ہوئی جدوں اللہ دی پکڑ آ جائے اور یاد رکھے آ جائے بعض مسئلہ انجندہ ہے اللہ کل دے پردے پا چھڑدا ہے بندے نو پکڑ بھی آئی ہوندی ہے بندہ پھر بھی سمجھدا نہیں کئی ایسے لوگ ہوندے نے جڑے پھر بھی سمجھدے نہیں تکلیفاں تو بعد بھی کہندے نے یہ بیماری ہے یہ جی اداں ہے تے اداں ہے لیکن سوچ دے نہیں میرا فلاں جرم ہے فلاں مسئلہ فلاں مقام تے میں ظلم کیتا سی فلاں مقام تے ہمسائے نال زیادتی کیتی سی فلاں مقام تے میں اپنے بھائی دے نال وعدہ گھاٹا کیتا سی او دا بدلہ ہے بہت کم لوگ نے جنہاں نوں سمجھ آ جاندی ہے کہ جناب یہ ظلم میں کیتا سی او دا بدلہ ہے او دا بدلہ مینوں پیا ملنا ہے توجہ کرنا انہیں کیا ہاتھ کٹا دیتا ہے اس تو بعد کی ہویا انہیں کیا پھر مرض بازو دے اندر منتقل ہویا میں بازو کٹا چھوڑیا ہے انہیں کیا پھر تکلیف ودی ہے تکلیف پھر ودی ہے بازو کٹان تو بعد انہیں کیا کندھے تو پھر میرا بازو کٹیا گیا جدو کندھے تو کٹیا توجہ کرنا میں توجہ آپ دی دلا چکیا ہیں وہ وقت ایسا نہیں سی انسان نو بے ہوش کیتا جاوے وقت ایسا نہیں سی جناب جگہ جیڑی ہے انہوں جناب سن کرن تو بعد ٹیکا انجیکشن لان تو بعد سن کیتا جائے کہندے نانا اے مسئلہ انجدہ سی جاگ دیاں ہویا بندہ ہوئے جاگ دیاں پوری ہوش دینال بازو پیا کٹدا ہے جدو بازو کٹا کے چیخا ماردا بازار دے اندر تریا جا رہا ہے رستے دے اندر ایک اللہ والا مل گیا انہیں کہا یار پریشان لگنا ہے کی وجہ بنی ہے کی مصیبت آ گئی ہے کی دکھ آیا ہے انہیں کہا یار کی دساں 4 باری بازو کٹا چکیاں پہلے انگلی کٹائی ہے پھر ہاتھ کٹایا ہے پھر کونی تک بازو کٹایا ہے پھر ان کندھے تک کٹا کے آیا انہیں کیا اللہ والے اس اللہ والے نے پوچھا انہیں کیا ہے دس ہویا کی سی انہیں کیا ایک مچھلی دا کنڈا لگا سی اللہ والے تے پھر تہ تک پہنچ دینے انہیں کیا اے تے دس مچھلی کتھوں لئی سی کنے دی لئی سی سبحان اللہ مچھلی کھڑکیاں بند کرے ہو اون ایریا بھی توجہ کرنا نے کیا مچھلی کتھوں لئی سوچی پہ گیا
گل ٹکانے تک پہنچ گئی ہے. انہیں کہا یار گل تیری ٹھیک ہے, میں مول نہیں شلئی, مچھیرا پیا جاندا سی, او دے کولوں ظلم کر کے زیادتی کر کے زبردستی مچھلی کھوئی ہے. انہیں کہا پھر مچھلی والا کام نہیں, اے اس مظلوم دی دعا نے تینوں کسے جو گانی چھڑیا. اے مظلوم دی دعا پہنچی کھڑی ہے, اے مچھلی والا مسئلہ نہیں جے. انہیں کیا ہون اللہ والے مینوں دس دے مینوں شفا کیویں ملے گی. انہیں کیا جدھروں بیماری آئی ہے شفا بھی ادھروں ملے گی. انہیں کیا سمجھ نہیں آئی. انہیں کیا بیماری آسمانی ہے, بیماری آسمانی ہے, علاج زمینی پیا کرانا ہے. او بندہ تلاش کر, پہلے انہوں راضی کر, پھر مالک بھی راضی ہو جائے گا. اج بھی ایسا نہیں سوچ دے جڑا متا ہے تے او دے ظلم کرنے. توجہ ہے اب میں اوپر والی کھڑکیاں بھی بند کروں, اوپر والی شفا ٹھیک, بارش ہے بھی تو دیر ہوئی, میری چلتی پئی ہے نا, ساری مٹی اندر آ گئی. سبحان اللہ فرماؤ تھوڑا جہا. انہیں کیا علاج زمینی ہو رہا ہے, بیماری آسمانی چلتی پئی ہے. پہلے آسمان وال آسمانوں دے مالک نو راضی کر, پھر بیماری ختم ہوئے گی. توجہ, پھر بیماری ختم ہوئے گی. اج جناب انجی ہے جڑا تنخواہ تے بندہ رکھیا ہے انہوں مزدوری بھی پوری دے رہا ہے, یا بعض تے ایسے نے مزدوری بھی نہیں دیندے, کام بھی لیندے نے. مزدوری ایک مہینے دی مزدوری اگلے مہینے یعنی ترسا کے مزدوری دیتی جاندی ہے. کدی انجے ملازم رکھے کام واسطے انہوں نے گالیاں دیتیاں جاندیاں نے, ماں بہناں دیاں گالیاں کہ ملازم ہے ساڈا, ملازم ہے تے ظلم نہ کر ورنہ اے تے کچھ نہیں کہہ سکدا. علماء نے ایک گل لکھی ہے, فرمایا بد دعاواں انہیں اثر نہیں کردیاں جنہیں ہم اثر کر دیندیاں نے. ایک بد دعاواں ہوندیاں نے زبانوں کہہ دیتا بد دعا دیتی, ایک ہاں ہوندی ہے زبانوں بھی کچھ نہیں بولیا تے اندر چڑھ پیا ہے. پیر نصیر الدین نصیر رحمۃ اللہ علیہ فرمایا سی وہ جانتا ہے خاموشیوں کی زبان. اللہ تے خاموشیاں دی زبان بھی سمجھدا ہے نا, جاندا ہے نا. توجہ ہے نا آپ دی. انہیں جناب گل سنی دل چ بیٹھ جو نے واقعی میں مچھلی والے تے ظلم کیتا سی, او دا بدلہ مینوں ملدا پیا ہے. تلاش کرن لگ پیا, تلاش کردیاں اودی نظر پی گئی نہر دے کنارے تے یا دریا دے کنارے تے مچھلی والا یہ دوڑ کے گیا, وہ قدماں چ بہ گیا, پیر پڑ لے. انہیں کہا اللہ دا واسطہ مینوں معاف کر دے. انہیں ویکھیا, انہیں کہا کون ہے, میں تینوں پہچاندا نہیں. انہیں کیا اتنا عرصہ پہلے مینوں ویکھ, ہن حالت بدل گئی ہے. پہلے جوان سی, ہن ہڈیاں دا ڈانچہ, پہلے جسم سلامت سی, ہن ایک بازو کٹیا ہویا, ہن جناب حالو بے حالے. انہیں کیا میں تینوں جاندا نہیں. انہیں کیا میری حالت نہ ویکھ, اتنا عرصہ پہلے میں تیرے تے ظلم کیتا سی, تو ہاتھ جوڑدا رہا, میں بیوی بچیاں واسطے کھانا لے کے جانا ہے تے جناب میں تیرے کولوں زبردستی مچھلی کھو لئی سی, اس واسطے ویکھ میرے نال کی ہویا. 4 مرتبہ بازو کٹوا چکیاں وا, حالے تک مینوں یقین نہیں کہ مینوں آرام آئے گا. ہو سکتا ہے رات سوواں, کل پھر ود جائے بیماری. تیرے دروازے تے آیا وا, تو پہلے مینوں اینا دس تو اپنے رب نال گل کی کیتی سی, رب ذوالجلال کی گلاں کیتیاں نے. انہیں کیا کوئی ایڈا میں نمازی بھی کوئی نہیں, پرہیزگار بھی نہیں. انہیں کیا جدو تو میرے نال ظلم کیتا ہے میں مالک نو عرض کیتی کائنات دے مالکا اے دے تعلقات دنیا والیاں دے نال نے, مینوں تے دنیا والے کوئی عزت نہیں دیندا, مینوں کوئی جاندا نہیں. پروردگار ظالم میں تینوں کچھ نہیں کہہ سکدا, مولا میرے والوں تو اینوں پکڑ کر لے. انہیں کیا یار مہربانی کر,
بڑی سزا بھگت چکیاں. اس جناب جوان نے ہاتھ اٹھائے, انہیں کیا پروردگار میں اپنے الفاظ واپس لینا, بڑی سزا مل چکی ہے خالق کائنات, اس اپنے بندے تے رحمت فرما دے. امام ذہبی فرماندے نے جدوں تک وہ دی زبان چو الفاظ نہیں سی نکلے بیماری بدتی جا رہی سی. ادھروں انہیں اپنے مالک کو دعا کی تھی ہے, ادھروں جناب اللہ نے اس ظالم نو شفا دے چھڑی. فرمایا خبردار, نبی صلی اللہ علیہ وسلم فرمایا 3 بندے دیاں دعاواں ہر سورج قبول ہوندیاں نے, کدی بھی شک نہ کریا جے. لا شک فیہن, انہاں دے قبول ہون چ شک کوئی نہیں, ہر سورج قبول ہوندی ہے. نمبر 1 دعوت المظلوم, مظلوم دی دعا, او دے درمیان تے اللہ دے درمیان پردہ کوئی نہیں. ظلم دا مطلب ہے یہ نہیں بھی کسی نو اتنے لمحہ پا کے انہوں ماریا جائے. ظلم صرف یہ نہیں کہ اتنے تلوار چلائی جائے, گولی ماری جائے. ظلم یہ ہے کسی نے زیادتی کرنا, کسی دا حق مار لینا. اگر کوئی ہمسایا غریب ہے تو مکان پاؤن لگے 2 فٹ پرلی سائڈ نو کٹ چھڑیا. واقعات بڑے نے. علماء نے ایک بات لکھی, ایک محل سی اور محل دے نال ایک بڑھیا دا ایک جھونپڑی سی. بادشاہ نے کیا بھی محل کرا کے نا دوبارہ تعمیر کرنا ہے. تو جناب جدوں نظر پئی نا بڑھیا دی جھونپڑی, انہیں کیا مائی نو آکھ لو جڑی تھوڑی جھونپڑی جنی جگہ ہے نا تیری, یہ بھی سانو دے چھڑ. وہ کرندے گئے, انہیں کیا اماں یہ جھونپڑی دی جگہ بھی سانو دے چھڑ. اماں کہتی میرا کوئی سہارا نہیں, میں کتنے جاواں, اتنے میرا محلہ ہے سارا کچھ, میں نہیں دینی. انہوں نے کیا اماں دے دے. مائی نو تنگ کرتے رہے, اماں کہتی نہیں دینی, جو ہوتا ہے کر لو. اماں مضبوط دل دی سی, انہیں کیا پاں بادشاہ بھی آکھے میں نہیں دینی. انہیں کیا بادشاہ کہتا ہے میری دیوار سدھی ہو جائے گی, تھوڑا جی مینوں اور جگہ, باقی ساری میری جگہ ہے کونے دے یا سائڈ دے تیری جھونپڑی ہے نہیں. انہیں کیا بس میں ملکیت ہاں, اللہ نے مینوں اجازت اللہ رسول نے دیتی ہے, میں ویچا نہ ویچا, میں مالک ہوں. انہیں کہا نہیں اماں, انہیں زبردستی بھی آکھیا. انہیں کہا نہیں. قصہ مختصر ہے, ادھروں انہوں نے مال ڈالیا, ادھروں اماں نو کتے رشتہ داراں نو ملن جانا پی گیا. اماں گئی تو جدو 2 دن بعد واپس آئی, جھونپڑی کوئی نہیں, تے دیوار سیدھی ہوئی کھڑی ہے. تے اماں نے آ کے پوچھیا وہ جڑے پہرے دار سی, انہیں کہا اتنے میری جھونپڑی سی. انہیں کہا اماں کیڑی جھونپڑی, کیڑی جھونپڑی تے کیڑی زمین تے کیڑی جگہ, وہ انی جگہ تو 10 فٹ لئی بیٹھی سی, کیڑی زمین تے کیڑی جائیداد تے کیڑی جھونپڑی. اور علماء نے ایک جملہ لکھیا, انہیں کیا اس نے کچھ نہیں کیتا, بس اماں دا اللہ دی بارگاہ چ قرب اینا سی, انہیں انج کر کے ہاتھ چکے اور ہاتھ اٹھا کے آسمان وال نگاہ کر کے عرض کیتی کائنات دے مالکا, میں تے اتھے ہے نہیں سی, گئی ہوئی سی, تو تے اتھے ہی سی نا, میں تے اتھے نہیں سی, تو تے نہیں سی, تو تے کتے جہان آن تو پا کے نا, تو تے ویکھدا پیا سی. تیرے ہوندیاں سندیاں میری زمین تے قبضہ کر لیا ہے, تیرے ہوندیاں میں ہی گئی سی, میں جدوں تکر اتھے سی قبضے دی جرت نہیں ہوئی, میں چلے گئی, تیرے ہوندیاں قبضہ ہو گیا. کہندے نے انہاں جملہ بولیا ہے, سنے بادشاہ, سنے محل اور سنے کرندے وہ ظلم کرن والے زمین دے اندر دنس کے اللہ نے عبرت کا نشان بنا دیتا. فرمایا کیوں, اس واسطے میرے آقا فرمایا ظلم نہ کریا جے, جڑا مظلوم ہوندا ہے او دی دعا اللہ رد نہیں فرماندا. بھائی وہ ظلم نہ کر, زیادتی نہ کر, دوست ظلم زیادتی نہ کر. عزیز و اقربا انہاں دے نال بہت سارے رشتہ داراں دے اندر معاملے ہوندے نے, کوئی تکڑا ہوندا ہے وہ پھر دوسرے نو ہلکا سمجھدا ہے, زیادتی کر بیٹھتا ہے. اور میں خبردار, 4 دن دی رنگینی ہے, 4 دن دی زندگانی ہے. او قبرستان چ ویکھو بڑے بڑے پنجابی کہتے پھنے خاں, جڑے کہتے ساڈے ورگا کوئی نہیں, ساڈی پہنچ بڑی ہے, وہ قبرستان چ لیٹے ہوئے نے. اج صدیاں گزر گئیاں, کوئی نام لین واسطے بھی تیار نہیں, کوئی جانتا بھی کوئی نہیں. اور بارش ہو جاتی ہے تو اعلان کرانا پہنتا ہے, قبراں بہ گئی نے, جنہاں دے وارث ہون قبراں سدھیاں کر لو. توجہ ہے کہ نہیں, بولو تو صحیح نہ یار. ہاں جی, قبراں بہ گئی نے بارش نال, توجہ کرو جنہاں دیا قبراں وارثاں دیاں, جنہاں دے وارث زندہ نے, قبراں سیٹ کرو. میں کہے تو کہندا سی میرے جیسا ہے ہی کوئی نہیں, اج قبر تے جان واسطے بھی کوئی بندہ تیار نہیں. اس واسطے اتنے دنیا دی فکر نہیں, فکر کرنی ہے تے اچھا اور اعلیٰ اور سمجھدار بندہ ہے جڑا آخرت دی فکر کرنے والا ہو. توجہ فرماؤ پوری سبحان اللہ فرماؤ, اگے چل دیں. نمبر 1 میرے آقا فرمایا مظلوم دی دعا رد نہیں ہوندی. دوسرے نمبر تے میرے آقا فرماندے نے مسافر دی دعا
جدوں وہ سفر تے ہوندا ہے اللہ او دی دعا بھی رد نہیں جے فرماندا. اے جڑے بزرگ حضرات نے اولیاء اکرام یا بڑے بڑے علماء اج بھی میں اپنے استاداں نوں بھی ویکھیا بزرگاں نوں ویکھیا مختلف بڑے بڑے علماء نوں ویکھیا انہاں دا ایک روٹین سی جدوں کوئی مسافر کوئی عالم دین آندا سی تقریر کرن واسطے یا اگے جانا ہوندا سی رکدا سی سٹے کردا سی وہ کہندے سی یار تسی مسافر ہو میرے واسطے دعا کرو. مسافر دی دعا اللہ رد نہیں فرماندا. میں تے ایک ایسی حدیث پاک آپ کو سنا دینا. آقا کریم صلی اللہ تعالی وسلم دے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ غلام نے حضرت عمر نے اجازت منگی یا رسول اللہ صلی اللہ تعالی وسلم میں عمرے تے جانا ہے تے مینوں اجازت دے عمرے تے چلا جاواں. جڑے سرکار نے الفاظ بولے نا آقا نے فرمایا اے عمر تینوں اجازت بھی ہے اجازت بھی دے دیتی. میرے آقا فرماندے نے لا تنسانا یا اخی من دعائک اے میرے ویر سانوں دعاواں چ یاد رکھی. سبحان اللہ بہت بڑا جملہ بولیا. کون کہہ رہے ہیں؟ اللہ دے محبوب کریم صلی اللہ علیہ وسلم غلام نو کہہ رہے ہیں لا تنسانا یا اخی من دعائک اے میرے ویر سانو دعاواں چ یاد رکھی. کی وجہ ہے؟ فرمایا ایک تے پتہ چل گیا بھی دعا کران واسطے بھی یہ ضروری نہیں بھی بزرگ کولوں ہی دعا کروانی ہے بابا ہی ہوے تے فرمایا چھوٹیاں کولوں بھی دعا کروا لو اللہ قبول فرما لیندا. سبحان اللہ چھوٹیاں دی دعا بھی قبول ہو سکتی. ہاں جی. اور دوسرے نمبر تے نبی اپنے امتی کو دعا کروا رہے ہیں. تیسرے نمبر تے سرکار دسنا چاہتے ہیں کہ مسافر دی دعا اللہ رد نہیں فرماندا. یہ سفر تے جا رہے ہیں اس واسطے اللہ دے محبوب فرما رہے ہیں اے عمر تو ساڈا بھائی ہے تے اپنے بھائی واسطے دعا کری اپنے بھائی واسطے دعا کری. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ شرح دے اندر لکھیا ہے آپ فرماندے نے جڑا سرکار نے فرمایا یا اخی اے میرے بھائی فرمایا ساری کائنات دی دولت مینوں مل جان دی اتنی خوشی نہیں سی ہونی جنہ اس لفظ تے خوشی ہوئی ہے جڑا سرکار نے فرمایا تو ساڈا بھائی ہے. توجہ ہے آپ دی. اگے چلنے ہیں. میرے آقا کریم صلی اللہ تعالی وسلم نے فرمایا تیسری دعا اے خصوصی طور تے توجہ کرنا. میرے آقا کریم صلی اللہ تعالی وسلم فرماندے نے تیسرا بندہ و دعوت الوالد لولد او کما قال صلی اللہ علیہ وسلم حضور فرمایا تیسری دعا باپ دعا منگے اپنے پتر واسطے اللہ رد نہیں کرتا قبول فرما لیندا. اچھی بولو ذرا بالکل صحیح سمجھ آ رہی ہے آپ نو. دعوت الوالد لولد یہ سرکار دے فرمان نے اور صحیح حدیث ہے. صحیح حدیث ضعیف بھی کوئی نہیں. سرکار فرمایا باپ دعا منگے پتر واسطے اولاد واسطے اللہ رد نہیں فرماندا. یہ مطلب ہے جتھے ماواں دیاں دعاواں قبول ہوندیاں نے اللہ بابے دی دعا بھی رد نہیں فرماندا. اور ایک قول ہے بعد نے کیا حدیث ہے بعد نے جرح کیتی ہے لیکن بعد نے کیا نہیں حدیث پاک ہے کسی نے کیا نہیں حدیث تے ہے لیکن موضوع ہے. ہاں جی وہ پر کسی دا قول ہے اور قول کی ہے فرمایا کہ باپ دی دعا اپنے پتر واسطے اتنا درجہ رکھ دیے جنہ نبی دی دعا اپنے امتی واسطے رکھ دی. باپ دی دعا اولاد واسطے اتنا درجہ رکھ دی جی میں نبی دی دعا امتی واسطے رکھ دی. یہ مطلب ہے والدین نو اپنی اولاد واسطے دعاواں کرنیاں چاہیے. اور ایک مولانا صاحب بہت بڑے عالم دین بھی نے اسکالر بھی نہیں انہوں دے جملے سی کہندے میں چھوٹا جہا سی میں کامیابی اپنی ویکھنا جی مینوں سمجھ آندی میں چھوٹا جہا سی تہجد دے وقت میرے باپ نے تے ماں نے اٹھنا اور اپنے سارے بچیاں دا نام لے کے دعاواں کرنی. بڑے دا نام لینا یا اللہ فلاں میرا بیٹا ہے تو جاننا ہے میں او دے واسطے دعا کرنی. پھر کہندے میں کان کھڑے کر لینے میں چھوٹا سی میری واری کدوں آنی. جی کہندے میں ویکھیا کہ جڑے والدین دیاں دعاواں انہاں دا اثر یہ ہے انسان دے قبر تک انسان دے کام آندیاں. اساں جناب یہ ساڈے معاشرے دے اندر یہ معاملات ہی کچھ ایسے نے اساں
یہ توجہ ہے نا آپ دی؟ تساں میرے انہاں گلاں تو ناراض بھی ہوندے ہو۔ اساں آستانے تے مرشد دے سامنے بکرا دے آنا لاکھ روپے دا، مرشد راضی ہو جائے، لیکن باپ نو ایک ٹائم دی دوائی نہیں لے کے دینی۔ وہ کھانسی دا مریض ہے، وہ تڑپدا پیا، رات تڑپ تڑپ کے لنگدا پیا، یہ بکرا لے کے مرشد دے دروازے تے پہنچا ہے۔ میں کیا اتھے مرشد دیاں دعاواں نہیں پہنچدیاں جتھے تیرے ابے دی دعا پہنچدی ہے۔ پہلے اماں نو راضی کر، اماں راضی ہے، باپ راضی ہے، تے پھر مرشد ہے۔ توجہ ہے کہ نہیں آپ دی؟ ہاں جی۔ پھر اگر اماں ناراض ہے، باپ ناراض ہے، پھر جتھے مرضی جڑے مرضی دربار تے جا جدو مرضی دعاواں کروانا رہے۔ باپ ماں گھر دے اندر تڑپدی پئی ہے، اوتھے جا کے تو جناب موجہ کراندا ہوویں تے بھاویں جننے بھی نظرانے پیش کردا ہوویں، تیری گل نہیں بننی۔ پہلا سب تو پہلا مرشد جڑا تیرے گھر دے اندر بیٹھا ہے وہ تیرا ابا ہے، تیری اماں ہے۔ توجہ ہے آپ دی کہ نہیں؟ ہاں جی۔ میں تے بڑی تفصیل ہے، بڑی تفصیل ہے۔ اتھے تک صحابہ دی زندگیاں دے اندر سرکار کو ایک عورت دا اس حوالے دے نال مسئلہ آیا، وہ ایک ہی بیٹا سی، فوت ہو چکیا سی۔ صحابہ فرماندے نے انہوں کفن بھی پا چھڈیا سی۔ سرکار فرمایا اس بی بی نو میری طرف کہہ صبر کر، جان والے نہیں واپس آندے۔ حضور نے تسلی دتی کہ اس بی بی نے کی کیتا، انہیں کہا میں اپنے رب نال گل کرنی ہے۔ اور جڑے جملے کتاباں چ لکھے نے سیرت دی کتاباں چ فرماندے نے اس اماں نے اللہ دی بارگاہ چ عرض کیتی، مولا میرا تے مکے بھی کوئی نہیں سی، گھر بار سی، زمین جائیداد سی، اوتھے میں تیری خاطر چھڈ کے آئی تے ایک پتر سی جے اتھے پہنچی ہاں، بڑھاپا آ گیا، تڑپ دی ہاں جی لاٹھی دے سارے تڑپ کے مدینے پہنچی، اتھے آئی تو میرا پتر ہی لے لیا، ایک ہی سہارا سی تے مولا کائنات جے تو لے سکدا ہے تے واپس بھی کر سکدا ہے۔ فرمایا جدے جنازہ پڑھن دی تیاری کرتے پے سی، صحابہ فرماندے نے یہ کوئی کسے قصہ کہانی نہیں، صحابہ فرماندے اسی اکھاں نال ویکھیا او دا پتر جڑا ہے اماں سجدے چ پئی ہوئی ہے، پتر نے منہ تو کفن اٹھایا لا کے تے اٹھ کے بیٹھ گیا۔ یہ مطلب سمجھانا کی چاہنا، میں کیا دوسرے مرشد تلاش کرنا فلانے میرے واسطے دعا کروانی چاہیے، لیکن میں آخیا پہلے اماں کو دعا کروا، ابے کو دعا کروا۔ سرکار فرمایا دعوت الوالد بولدہ، فرمایا لا شک فیہن، یہ دے قبول ہونے چ شک کوئی نہیں۔ یا رسول اللہ کدی دعا؟ فرمایا باپ دی دعا اولاد واسطے ہوئے تے قبول ہونے چ شک ہی کوئی نہیں۔ سبحان اللہ فرماؤ، چھوڑا کے چلنے۔ حضرت علی المرتضیٰ شیر خدا بیت اللہ دا طواف پہ کرنے نے ویکھیا ایک نوجوان کعبے دا غلاف پڑیا ہویا، زارو قطار روندا پیا ہے، اور ایک بازو دا مفلوج ہے، کہندا ہے مالک کائنات مینوں معاف کر دے، پروردگار عالم خالق کائنات مینوں معافی دے دے، زارو قطار روندا پیا ہے۔ او دی تڑپ ویکھ کے مولا علی فرماندے نے میں رک گیا، میں پوچھیا جوانا کی مسئلہ ہے؟ انہیں اپنا بازو وکھایا ہے، جاندا تے نہیں سی کیڑی شخصیت ہے جیڑی مینوں پوچھدی پئی سی، کسے ہور علاقے چ آیا سی، کہندا میں جاندا تے نہیں تانوں تسی کون ہو، پر تہاڈا چہرے دی نورانیت پئی دسدی ہے تسی اللہ دے بڑے قریب والے ہو، تانوں اللہ دا بڑا قرب حاصل ہے، بڑا مالک دے قرب والے ہو۔ آپ نے فرمایا مسئلہ دس کی ہے؟ انہیں کیا جناب کی دساں، میرا دکھ بڑا ڈونگا ہے۔ آپ نے فرمایا کی ہے؟ انہیں کیا میں غلط کم کردا سی، میرا باپ ناراض ہوندا سی، غصے ہوندا سی، مینوں روکدا سی، ایک دن انہیں مینوں غصے دے نال روکیا، میں بدتمیزی کیتی ہے، باپ دے چہرے تے تھپڑ ماریا، باپ دا دل ٹوٹیا رویا ہے۔ انہیں جناب رختے سفر بنیا، اوتھے کچھ نہیں آکھیا، ایتھے بیت اللہ دے اندر آگے انہیں رب دے سامنے میری شکایت کیتی ہے۔ انہیں کیا پروردگار اس پتر واسطے میں بڑیاں چکیاں پیتیاں نے، بڑے دکھ اٹھائے نے، مولا کائنات اج نوبت آ گئی میرے آگے ہاتھ چکے ہے، مولا میں ناراض ہاں، تم ہی راضی نہ ہوئی۔ انہیں آکھیا میرے ابے نے شکایت کی تھی مالک دے سامنے، کہندا میں گھر سی، میرا باپ آئے تھے، میں زمین تے گریا، فالج دا جھٹکا لگیا، جڑے بازو دے نال باپ دے چہرے تے ماریا سی او بازو مفلوج ہو گیا، بیکار ہویا، میں رویا، تکلیف دے نال تڑپیا، میرا باپ 2 دن بعد گھر گیا، مینوں روندیاں ویکھیا، تڑپدیاں ویکھیا، میری حالت ویکھی، پھر ابا سی نہ، ترس آ گیا ہے، باپ سی ترس آیا،
وہ اج معاملہ ایسا بن گیا، ماواں واسطے کیا جاتا ہے کہ ماواں ٹھنڈیاں چھاواں، سبحان اللہ، اور اچھی گل ہے بھی ہیں جی کہ ماواں ٹھنڈیاں چھاواں۔ اگے ابا کی ہے؟ اگے ابا سورج ہے، توجہ نہیں فرمائی، ابا سورج ہے تو ماں ٹھنڈی چھا ہے۔ لیکن گل اینی سمجھ لائے جی سردی آن والی ہے، 4 دن سورج نہ نکلے، سبحان اللہ، بولو تو صحیح نہیں، پاویں سورج ہی ہے پر 4 دن نہ نکلے تو پہ بندیاں نو وقت پہنتا ہے، چوتھے کے دن ہی کہنے لگ پہ 3 دن ہو گئے تو یا اللہ مر گئے سردی نال، سورج ہی چاڑ چاڑ۔ فرمایا دنیا دے اندر تیرا سگا بھائی بھی اللہ ماشاءاللہ کو قلیل ہون گے تیری ترقی واسطے کوشش کرنے والے، لیکن تیرا بھائی بھی کوشش کرے گا میرے برابر تے ہو جائے یا تھوڑا ہلکا ہو جائے، میرے تو اچا نہ چلا جاوے۔ اللہ ماشاءاللہ کچھ اعلیٰ ظرف دے بھی ہوندے نے وہ لیکن کم ہوندے نے، لیکن فرمایا کائنات تیرا ابا ہی واحد شخصیت ہے جڑا دعا کرتا یا اللہ میرے پتر نو میرے تو بھی زیادہ ترقی دے دے، میرے بیٹے دی عزت میرے تو بھی زیادہ ہو جائے۔ وہ کہندے ماں کیوں ٹھنڈی چھان تے پیو کیوں اچھا نہیں لگتا، باپ اس واسطے اچھا نہیں لگتا، ادھی رات ہوے تے اے چوری چھپے نا 12-1 بجے جدوں ہولی دینی کنڈی کھول کے اندر وڑدے تے ماں ہولی دینی جاگدی ہوندی ہے، کنڈی کھول دی وہ کہندی ہے ابا ادھر ستا ہے تے نکل جائے اس کمرے سے، وہ ہولی ہولی نگاہ دیندی ہے، وہ ٹھنڈی چھائیں تے جے ابے نو جاگ آ جائے بولو یار انہیں لانا لچر، ہاں جی انہیں کرنی تسلی، وہ پھر توپی ہے نا۔ لیکن یاد رکھیا جی وہ باپ تینوں اس واسطے تسلی پیا کرتا ہے، انہیں کیا پترا تو اجے تینوں خبر نہیں تو بچہ ہے، یہ تینوں اس واسطے مارتا پیا، تیرے تے سختی اس واسطے کر رہے ہیں، بچپن دے اندر تینوں پتہ نہیں لگنا، کوئی ایسا قدم نہ اٹھا لیں تو بچتا رہی زمانے تو اے نہ ہوئے میرے جان تو بعد تو لوگوں کے سامنے سیر ہی نہ چک سکیں۔ فرمایا تیرا باپ تینوں انجدہ بنانا چاہتا ہے مار دے ذریعے، سختی دے ذریعے، پیار دے ذریعے کہ تو زمانے دے سامنے سر اٹھا کے جین والا بن جائے۔ سبحان اللہ، میں بات کو اختتام کی طرف لے جا، انہیں کیا میں چھپڑ ماریا، میرے باپ نے جدو میری حالت ویکھی تے انہیں دعا کی تھی مال کے کائنات میرے پتر نو شفا دے دے، میں تو راضی ہو گیا، میرے کو نہیں ویکھیا جاندہ پتر تڑپدا، نالے میرا باپ کہندا ہے چل پترا میرے نال، میں آکھیا ابا کچھے کہندا چل میرے نال جس کعبے دے قریب جا کے تیرے واسطے بدعا کیتی سی، چل میرے نال اوتھے جا کے تیرے واسطے دعا منگنا وا اللہ تینوں شفا دے دے۔ کہندا میں باپ نو بٹھایا ہے، سواری تے بٹھایا ہے، مہار پڑی ہے سواری دی، میں چل پیا باپ سواری تے جنگل دے قریب دی گزریا، باپ جناب ادھر کو جانور نکلیا سواری بدکی ہے، باپ میرا زمین تے گریا ہے جناب اس انداز نال گریا ہے، روح پرواز کرن دے قریب ہے، آخری سا میں اپنے باپ نو جھولی دے اندر دا سر رکھیا، میں کیا ابا مینوں ہن معافی کون لے کے دے گا؟ انہیں کیا پترا میں تینوں معاف کر چھڑیا سی لیکن تیری تسلی واسطے بیت اللہ جا رہا سی، میں کیا ابا ہن مینوں معافی نہیں جی ملنی، میرے نال چل اللہ دی بارگاہ دے اندر دعا کر مالک کائنات مینوں شفا دے دے۔ تے میاں محمد بخش فرماندے نے ادوں تک انہاں دی قدر دا پتہ نہیں لگدا، جدوں تک ویڑے دے اندر پھر دے ہون پتہ ادوں لگدا ہے جدوں قبرستان چلے جاندے، ادوں اندازہ ہوندا ہے، ادوں قربانیاں دا پتہ چلدا ہے۔ میاں محمد بخش فرماندے نے باپ مرے سر ننگا ہووے ویر مرن ویڑا ویلا، ماں مرے محمد بخشا تے اجڑ جاندا اے میلا۔ کہندے جی میں باپ نو اتھے دفنایا اور لے آپ پچھے سارا دن گزر گیا، روندیاں میرا بازو ٹھیک نہیں ہو رہا، یہ جڑا پوچھدا پیا ہے عام شخصیت نہیں، علی المرتضیٰ شیر خدا نے فرمایا سچی گل ہے، سچ بولدا پیا ہے، تیرے ابے معاف کر دیتا سی، عرض کی تھی میں بیت اللہ دے اندر جھوٹ تے نہیں بول سکدا، میرا رب گواہی دن گواہ اس بات دا میرے بابے نے مینوں معاف کر دیتا سی، ایتھے دعا کرن واسطے آ رہا سی، مولا علی نے ہاتھ اٹھا لے عرض کر دے
کہندے نے پروردگار اگر یہ جوان سچا ہے یہ باپ نے انہوں معاف کر دیتا سی، مولا میں سفارش پیا کرنا تمہیں معافی دا اعلان فرما۔ کہندے نے ادھروں جناب دعا مکمل ہوئی ہے، چہرہ ہاتھ مبارک چہرے تے بات دے اندر پھرے نے، شفا مالک پہلے دے چھڑی۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم فرمایا 3 ایسے شخصیات نے جنہاں دی دعا رب ہر سورج قبول فرماندا ہے، انہاں دی دعا جڑی ہے رد نہیں ہوندی۔ فرمایا نمبر 1 دعوت المظلوم، نمبر 2 دعوت المسافر، مظلوم دی دعا کدی رد نہیں ہوندی، کسی تے ظلم نہ کریا جے۔ نمبر 2 مسافر کو دعا کروا لیا جے، مسافر دی دعا بھی رد نہیں ہوندی۔ تیسرے نمبر تے سرکار فرمایا باپ اپنی اولاد واسطے دعا کرے پھر باپ دی دعا بھی اللہ رد نہیں فرماندا۔ آ جڑے ذہن دے اندر شک و شبہات نا اماں دی دعا ہی قبول ہوندی ہے، ابے دی کتھے ہوندی ہے؟ فرمایا میرے آقا نے مہر لا دیتی ہے، اے لفظ نے مستجابات لا شک فیہن، فرمایا ہر سورج قبول ہوندی ہے، لا شک فیہن دی قبولیت شک ہی کوئی نہیں۔ سرکار مہر لا سکتی، فرمایا دلوں دعا منگے باپ اپنے پتر واسطے، پتر واسطے اللہ ضرور قبول فرما لیندا ہے۔ مالک کائنات دی بارگاہ دعا ہے رب ذوالجلال سانو سرکار دی سچی سچی غلامی نصیب فرمائے۔ وآخر دعوانا